دے ترائے بندے ہاں، ایک کوڑ دی بیماری والا، جسم دے اتے کوڑ دی بیماری ای ہے، خون دے ٹکڑے جسم کنے ڈھاندے ودے ہاں، اور دوجھا گنجا ہا سر دے اتے وال کائنا ہاں، اور تریجھا اکھی کنے اندھا ہا، تریے بیچارے مشکل کیفیت دے اندر ہیں۔ ایمان اللہ سوہاں صحت اللہ دی نعمت ہے یا کریں صحت دے بارے اگر پوچھنے تو ہسپتال بن کہیں مریض کنے پوچھے چاہ آدھے میرا سارے دا سارا مال لگ ونجے ہاں میں کو رب تعالیٰ صحت عطا صحت دی قدر کیتی کر، جوانی دی قدر کیتی کر، رب تعالیٰ نے جو نعمت عطا فرمائن انہیں نعمت دی شکر گزاری کیتی کر۔ کوڑ دی بیماری والا جے کو کوئی مہمان بڑھامن واسطے تیار کائیں نہیں، گل لاون واسطے تیار کائیں نہیں، کوئی سہارا دیون واسطے تیار کائیں نہیں، اگر کہیں دروازے دے ہوتے لنگ ونجے تا لوگ دھکے دن۔ اللہ رب العزت نے فرشتے کو بھیجے ونجو اسا امتحان گھندے ہیں۔ فرشتہ کوڑ دی بیماری دے والے دے کلو آئے ادھے یار کچھ پسند ہی ہوئی ادھے کوڑ دی بیماری ہے، کوئی گل لاون واسطے تیار کائیں نہیں، کوئی مہمان بناون واسطے تیار کائیں نہیں، کوئی روٹی دیون واسطے تیار کائیں ہوندا، اگر تھی سکدے تو رب کنے دعا منگ اللہ میں کو صحت عطا فرمائے۔ فرشتے دعا منگیے رب نے صحت دے دیتی ہے، جسم تندرست تھی گئے، اور فرشتے پوچھے کو مال پسند ہی بھی ادھے ہاں میں کو اٹھ پسند ہے، سارے علاقے دے وچ اٹھے دا مال کو بڑا پسند کیتا ویندے۔ فرشتے نے ایک ڈاچی دیتی ہے تے نال برکت دی دعا بھی دے چھوئی۔ فرشتہ گئے وہ گنجے یار کنے سر دوتے وال کائیں نہیں، پریشان حال ہے، غریب ہے، فرشتے پوچھے کچھ پسند ہی بھی ادھے ہاں گنجاں سر دے وال کائیں لوگ نفرت کریں دیں، لوگ دور ہٹا چھوڑیں دیں، کوئی برکت دی دعا کرو ہے میں کو رب وال دے دے وے۔ فرشتے دعا کی تھی سر دے وال تھی گئے، فرشتے پوچھے کو مال بھی پسند ہی بھی وہاں کہ ہاں گمی دا مال پسند ہے، فرشتے ایک گم بھی دے دیتی ہے تو نال برکت دی دعا بھی دے دیتی۔ فرشتہ گئے یار اندھے کنے جرا آنکھیں کنے معذور ہے، محتاج ہے، کوئی ہاتھ پکڑن واسطے تیار کائیں نہیں، کوئی مہمان بناون واسطے تیار کائیں نہیں، تو فرشتہ وہ اندھے کنے گئے دعا کی تھی اللہ نے ان کو اکھی عطا فرمائے۔ فرشتے پوچھے مال کو پسند ہی بھی ہو کہ ہاں میں کو بکریاں دا شوق ہے، فرشتے ایک بکری بھی دیتی ہے تے نال برکت دی دعا بھی دے چھوئی۔ کچھ عرصہ گزرے اٹھے آنے دے کلو اٹھیں دی کسرت ہے، علاقے دا سردار بن گئے، جاگیردار بن گئے، زمینہ گھنیجڑ پہ گئے، چودھری بن گئے، دربار لگا ہوئے، وڈی کوٹھی بن گئی ہے، عالیشان بنگلہ بن گئے، علاقے دا بڑا سردار بن گئے، اور دوجھا ان دے کلو کمی دی کسرت مال دی کسرت وہ بھی علاقے دا سردار بن گئے۔ تریجھا جرا آنکھی کنے معذورا اندھا ہا ان دے کلو بکرے دی کسرت ہے مال دی کسرت ہے وہ بھی علاقے دا سردار بن گیا۔ تو اللہ رب العزت نے کچھ عرصے دے بعد فرشتے کو بھیجا ونجو امتحان گیندو جو میں رب نے مال ہی دیتی ہے تو صحت بھی دیتی ہے، میں رب دا شکر ادا کرنے یا نہ شکری کرنا۔ فرشتہ پہلے گئے وہ جرا کوڑ دی بیماری والا ہا علاقے دا چودھری بنیا کھڑا ہا، جوان کوٹھی کنے باہروں نکتے گھوڑے دے ہوتے سوارے نوکر چاکر آس پاس، فرشتہ اوہو شکل کوڑ دی بیماری والی اوہو شکل بنا کنے گئے، جناب جسم کنے گوشت ڈھاندا ودے، فرشتے ای حالت دے وچ جوان کو جھلی دیتی ہے ادھے یار سردار صاحبہ رک ون میرا سوال ہے مسافراں میں کو سواری دے واسطے پریشانی تھی دیئے مہربانی کر رب دے نام دے ہوتے ایک اٹھ تا دے جا میں سواری کرے سا رب دے نام دے ہوتے ایک اٹھ دا سوال میں کہ واہ جی واہ شکل بھی دیکھ تے اپنا سوال کو بھی دیکھ، کوئی روپے دو دا سوال ہی نہیں بھی کیتا تے اٹھ دا سوال چا کیتے اپنی شکل بھی دیکھ، اپنی شکل دے مطابق سوال تا کر رہا میں کہ یار شکل دا گلہ میں کو نہ دے، شکل دا گلہ نہ دے، مال بھی رب دے دے، صحت بھی رب دے دے، ایک کیفیت بھی رب دے دے، انسان کو رب دے رضا دے ہوتے راضی رہنا چاہے دے آدھے وانوے وڈا تو اٹھ دا سوال کرن والا ہی جوان دھکے پہ دے دہا نوکرے دے ذریعے۔ فرشتے کہ اگر آنکھیں
تو ان حالت دے وچ بلا والا میں جری حالت دے وچ پہلے آویں کہ میں پہلی حالت میں سردار میرا پیو سردار میرا ڈاڈا سردار اساں جگیردار لوگ تمندار لوگ ہیں علاقے دے سردار ہیں ون بڑا تمہیں کو ماضی یاد نہیں مامر والا ہے میرا ماضی بڑا اچھا ہے فرشتے نے آ کے اگر چاہیں تو رب ان حالت دے وچ کر دے تو نہ شکری پیا کرے نہیں فرشتے دا آکھن ہاں جوان دے جسم دوتے کپ کپی تاری تھئیے ایچھی کپ کپی تاری تھئیے ولا جسم دوتے کوڑ دی بیماری لاحق تھئیے وہ نوکر چاکر لگے گن مال سارے دا سارا ہلاک تھی گئے نا شکری کی تھی اس جوان فیل تھی گئے ہر شے ختم تھی گئی رب فرمائے میں رب چاہاں عزت بھی دیواں ذلت دیواں قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء فرمایا ملک دا مالک رب ہے جے کو چاہے ملک دے وے جے کو چاہے عزت دے وے جے کو چاہے ذلت دے وے فیل تھی گئے مال ختم تھی گئے ہر شے ختم تھی گئی فرشتہ دوجھے یار دا کلو گئے او گنجا او ویلا کے دا سردار بنا بیٹھا فرشتہ اون حالت دے وچ گئے گنجی حالت دے وچ فرشتے نے آ کے تک رب نے مال دیتے رب نے صحت دیتی ہے رب دے نا دے ہوتے ایک سوانی گوں دے چا میرے بال کھیر پیسن تے کو دعا لے سو کہ واہ جی واہ سوال کرن والا اپنی شکل کو بھی دیکھ تے اپنے سوال کو بھی دیکھ روپے دو دا سوال نہیں بھی کیتا درہم دا سوال نہیں بھی کیتا جناب ڈائریکٹ گوں دا سوال چا کیتی اور وہ بھی سواری گوں ون ودا سوال کرنے والا ہے وہ کہ یار رب نے تک مال دیتے رب دے نا دے ہوتے ایک گوں منگدا پیاں رب نے صحت بھی دیتی ہوئی ذرا یاد کر ہاں اپنے ماضی کو ایک وقت آ تم بھی ایویں ہمیں جی میں اج میں تیری بھی یہ حالت ہے جی میں میری حالت ہے وہاں کے ون بڑا تمہیں کو ماضی دے یاد دیوان والا ہے بڑا تمہیں کو گلے دیوان والے میں سردار میرا پیو سردار میرا ڈاڈا سردار اسا تو تمندار لوگ ہیں فرشتے نے آ کے اگر پور مرندہ پہ ہوئے تو ان حالت دے وچ بھلا نے جدن ایک گال کرن ہا یار دے سر دے وال لہ گئے اللہ نے مال سارا ہلاک کر چھوڑے نوکر چاکر ختم تھی گئے اے بھی جوان امتحان دے وچ فیل تھی گئے نا شکری کی تیس رب مال دیتے واپس گھن کی دے سی رب صحت دیتے تو واپس گھن کی دے سی والا ان کفرتم ان عذابی لشدید اگر تسا نا شکری کرے سو تو میرا عذاب بھی بڑا سخت ہے فرشتہ اون یار دے کرو بکری آنے دے کرو گئے میں اندھا بان کنے ڈنڈ کوڑی دے سہارے چلدا چلدا ایویں آسرا کریندا جوان دے کولو پہنچے جیڑا بکریاں والا ہا جوان جدن اٹھے بکریاں دے چھیڑو اتھاؤ جناب سوٹی سٹیندا ہویا فرشتے دے کولو پہنچے آکھن لگے یارا ایک وقت ہا جی میں اج تم معذور ہے میں بھی معذور ہاں ایک اللہ والا آیا ہا اللہ دا ایک پیارا آیا ہا انہیں دعا کی تھی ہے رب میں کو اکھی بھی دے دیتی ہوں تے رب مال بھی دیتے رب مال بھی دیتے تے رب اکھی بھی دیتے نے یارا مہربانی کر تو کتھائیں رولنا کتھائیں ونجنا میرے کولو رہ ون تیری خدمت بھی کرے ساں تے تے کو بکریاں دا کھیر بھی پوے ساں تے چنگے چنگے تے کو لباس بھی پوے ساں وہاں کہ یار میں کو خدمت دی ضرورت کہیں نہیں میں کو لباس دی ضرورت کہیں نہیں ہاں رب دے نا دے ہوتے ایک بکری دا سوال ہے رب دے نا دے ہوتے ایک بکری دا سوال ہے جس رب نے تے کو مال لیتے وہاں کہ یار تو ایک بکری دا سوال کرے نہیں اگر رب دے نا دے ہوتے اجر سارے دا سارا منگے میں رب دے نا دے ہوتے اجر بھی دے دے سان تے میں تیرا خادم بن کے تیرا بکریاں بھی چریندا رہے انہیں رب دا شکر ادا کیتے فرشتے نے آکھے یار مبارک ہو بھی اج رب دے امتحان دے وچ کامیاب یارا مبارک ہو بھی رب دا شکر ادا کیتے دو بے ویہن جے کو تکبر آ گئے وڈائی آ گئی ہے اپنے ماضی کو بھول گئے رب نے مال دیتے رب دے نا دے ہوتے دیمن دے ہوتے تکبر تے غرور کیتے نے وہ فیل تھی گئے تو پاس تھی گئے دیکھو مبارک ہوئے عزیزو
ہر حال دے وچ رب دی رضا دے اتے راضی رہ گئے گا کہیں حال دے وچ بھی صحت دیون والا بھی میرا رب ہے مال دیون والا بھی میرا رب ہے وہ کریم رب گزشتہ پچھلے سال حالات ڈٹھے ہنے وہ رب اگر گھریں دے وچوں چاون چاہے قادر کہیں ہر شے دے اتے قادر ہے تو رب دے ہر